من النساء میرے پاک پیغمبر ازواج مطہرات تسا دنیا دے عورتیں نکال دے جویں میرے محمد دا شان کائنات دے مردے کو اونچا میرے محمد دے بیبیاں دا شان کائنات دے بیبیاں کو اونچا قرآن سچا کہ جھوٹا زور نہ رکھو چا اللہ دا قرآن سچا کہ جھوٹا میں سیدہ فاطمہ دی عزت عظمت دا قائل ہاں بی بی بہشت والے بی بی دی سردارہ ہے لیکن آخنا پوسی بی بی فاطمہ بہشت دے اندر علی دے گھری چھوسی بی بی عائشہ بہشت دے اندر نبی دے گھری چھوسی سچے کوڑے دو نلک اے نبی دے گھر والا تو سا دنیا دے عورتیں نکارنا ہے اللہ دا بانا سیانا تھی لوگ جلے قرآن دی تلاوت کرن باہر والے کپڑے کو بوسے پہ دینا چم دے پر وہ میاں کپڑا تو کل دکان تے پیا ہا آدھے عبدالستار تو یہ کپڑا دکان دا نہیں وہ قرآن دا بن گئے جڑا کپڑا قرآن دا بن جاوے قابل احترام ہے جڑی زوجہ مطہرہ نبی آخر زمان دی بن جاوے قابل احترام ہے یا نساء نبی اللہ سننا کا حد من النساء میرے پاک پیغمبر دے ازواج مطہرات تو دنیا دے عورتیں نکارنا ہے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم نبی مومنان دا سردار نبی دا گھر والا مومنین دا ماما ربا ساری ماں جزا سا دودھ کھیر پیتا اللہ پاک نے فیصلہ کیتا جی ماں دا کھیر پیتے ہوئے تھوڑی جان والی ماں سیدہ عائشہ تھوڑی قرآن والی ماں تھوڑی ایمان والی ماں جی ماں دا کھیر پیتے گئے انہیں ماں ہون دی مخلوق گواہی دیتی سیدہ عائشہ دے ماں ہون دی میں خالق گواہی پیا دینا خدا دی گواہی سچی کہ جھوٹی زور نہ رکھو نبی دی ازواج مطہرات دے متعلق برا کیدا نہ رکھا ہے ایمان سروس ہے خدا انہیں دے واسطے آیات تطہیر دی بھیجی ہے وہ قرآن موجود ہے مسئلہ پوچھنے واسطے آوے پردے دے پار آوے جرات نال بیان کرا ہے قول معروف بیان کرا ہے اے نبی دی بیبیاں وقرن فی بیوتکن آیات تطہیر شروع ہو گئی آیات تطہیر دا پہلا حرف کرنا فی بیوتکن اگر شروع ہوئی تھا پیارے معلومات ہی شاید گال نہ سی اور پتہ ہی ہوں انما یرید اللہ کوئی آیت شروع نہیں ہو رہی وہ آیت دی ترہائی ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے آیت تطہیر دی تہائی ہے دو تہائیاں قرآن دی آیت ہو رہے وہ کر نہ کرے شروع پہ تھی یہ تو تطہیرات پہ مک دیے گھر بن کے قرآن لکھائے تھا 22 پارے دا پہلا صفحہ ہے منڈے 22 پارے دا اے نبی دا گھر والا وَكَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اے ساری حکایت اندنا آیت تطہیر ان کے منہ کے اندر خطاب ازواج کو کرنا منزہ صیغہ صیغہ کون سمجھے صیغہ سمجھو کرنا منزہ صیغہ بلوت کنائت منزہ ضمیر لا تبرجنا منزہ صیغہ اقمنا منزہ صیغہ آتینا منزہ صیغہ اتینا منزہ صیغہ اے نبی دا گھر والا تسا نمازاں قائم کرو زکات آندے ہو اللہ تعالیٰ دے رسول دی فرما برداری کرو اے اللہ کوئی نہ دل خامی موجود ہے کمزوری موجود ہے خصوصی خطاب کیوں پیا کرے نہیں اللہ پاک نے فرمایا نہ لوگوں نہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں خدا دا ارادہ ہے جی میرا محمد پاک ہے میرے محمد دا جوڑا ہی پاک ہوئے میں تو آپ کو تطہیر دا زیور پڑھے نا ادو بڑا منزہ صیغہ وذکرن ما یتلی فی بیوتکن اے نبی دی ازواج مطہرات تواڈے گھراں دے اندر جڑا قرآن پڑھا ویندے حکمت دے بیان تھی آیات کو یاد کرا ہے ان اللہ کان لطیفا خبیرا اللہ مہربان ہے ہر شے دے جان والا اللہ پاک تواڈے واسطے تطہیر دا زیور مناسب سمجھندے دنیاوی ساز و سامان تواڈے شان نال نہیں چھکدا لفظی مختصر ترجمہ قرآن دا کر دیتے جڑا مسئلہ تساں سوئی ودے ہو وہ قرآن وچ کھائی نہیں آیت تطہیر دی جب ازواج مطہرات واسطے نازل ہوئی
نبی پاک نے سیدہ فاطمہ حسن حسین حضرت علی کو چادر کے اندر لپیٹ کے دعا منگی، اللہم ہؤلاء اہل بیتی فطہرہم، اے اللہ اے بھی میرے اہل بیت نہ کوئی پاک فرما، میرا اللہ دے قرآن تے وہی ایمان تے نبی دی حدیث تے حضور دے فرمان تے بھی ایمان۔ کیسا سونا مذہب ہے جنہ نبی دی ازواج مطہرات گھر والے دی پاکی دا ذکر قرآن ہی چاہے آنکھو وہ بھی پاک، آنکھو بھی جیری سیدہ فاطمہ حسن حسین تے پیر علی دی پاکی دا ذکر نبی دے فرمان ہی چاہے وہ بھی قرآن تے بھی سارا ایمان، نبی دی حدیث تے حضور دے فرمان تے ایمان تیرا ہاں ٹھردا پہ سکدا تو نہ رکھ۔ آیت تطہیر دی ازواج مطہرات واسطے آئی، جلے آیت آئی نبی پاک نے دعا منگی، اے اللہ انہاں کوئی پاک فرما۔ بی بی ام سلمہ موجود ہیں، عرض کرنا یا رسول اللہ میں بھی چادر تلے آ جاواں، میں کوئی شامل کرو۔ نبی پاک نے ہنس کے فرمایا ام سلمہ انت علی خیر، تو تو ودی اچھائی تے ہیں، خیر اس میں تفضیل دا سیگا، کیا مانا تجھے کو دعا کے اندر شامل کر کے تطہیر شامل کرے نا۔ آیا تو تطہیر دی ازواج واسطے آئی ہے، نبی دعا منگ کے انہیں کو شامل کی تھے، سب انہیں دی پاکی تھی ایمان، انہیں دی پاکی تھی ایمان، راضی ہو ناراض ہو۔ ایک علمی سوال ہے، میں چاہنا جلدی جلدی جواب دے، پیچھے نماز پڑھ دیں دعا منگ دیں، بیٹھے تو نہیں تھک گئے ادماشا افسوس ہے تھا سگریٹ دی اجازت مسیح عالم نہیں لیں، میں نے دو چار ڈبیاں میں منگوا دے وہاں تو دماغ تھوڑا تازہ تھی ونی۔ سارے سیگے مونس دے ضمیر مونس جہاں، لیکن لیجوہبا انکم جمع مذکر مخاطبین دی ضمیر، یطہرکم دے اندر جمع مذکر مخاطبین دی ضمیر ہے، یہ کیوں ہے؟ یہ علمی بات ہے، چونکہ اتھا اہل بیت دا لفظ ہے، اہل بیت لفظی طور تے مذکر ہے، اہل بیت دے اندر نبی دی ذات ہی چونکہ شامل ہے، آپ کو مد نظر رکھ کے جمع مذکر مخاطبین ضمیر آئے۔ قرآن چیندہ مثال ہیں، حضرت موسیٰ علیہ السلام نے واقعی چھے اس قالا لے اہلہم کو سو، بیوی نال جا رہے ہیں، فرمائے نے ان کو سو جمع مذکر مخاطبین دا صیغہ، ساتیکم بقبسن لعلکم تصلون، ضمیرہ جمع مذکر مخاطبین یا صیغہ جمع مذکر مخاطبین دا حضرت ابراہیم دا واقعہ، بیٹے دی مبارک بات آئی، بی بی آکھن لگی ہاذا شیء عجیب عجیب بات ہے، بالی شیخا گھر والا میرا بوڑھا، میں جوز رکیم بوڑھی بانجھا، آج تین بچہ نہیں پیدا ہویا۔ قرآن کے اندر موجود اللہ دے ملائکہ دل قالوا تعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ بس یہ پکاؤ چاہ تو سمجھو چاہ پیچھے دعا منگو تو آپ کو چھٹی پہ مل دی ہوں، چھٹی کا ٹائم قریب تھی ہے، جب پتا لگا مجھے ٹائم قریب ہے باتی بندے کا کچھ ہاں فراغ تھی میں نے ابھی خوشی نہیں حال ہے چھٹی تاجبینا تاجبینا وحدہ مونس مخاطبہ دا صیغہ ہک بی بی کو خطاب ہے، قالوا تعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت، کم ضمیر جمع مذکر مخاطبین دی اتھائی اہل بیت لفظ موجود، حضرت ابراہیم اہل بیت بھی شامل ہیں، جمع مذکر مخاطبین دی ضمیر حضرت ابراہیم دی گھر والی واسطے آئیے، جی باقی انبیاء دے گھر والے واسطے آمنا جائز ہے، نبی دی ازواج مطہرات واسطے آمنا نیندہ جائز ہے۔ بل سمجھ آ گئی جو نہ رکھ آیت تطہیر دی ازواج مطہرات واسطے نازل تھی، نبی پاک نے دعا منگ کے عزیز کو شامل کیتا، یہ نبی جب بیبیاں پاک، نبی دے عزیز حسن حسین سیدہ فاطمہ پیر علی دی پاک، بلکہ قرآن تا دے وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرا نبی پہلے پاک کریں دا پھر قرآن تے عزیز رنگ چلیں دا، جیرا نبی دے سکولی چایا نبی نے سارے کو پاک بنایا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، دعائے خیر۔ اے رباسا کو نبیاں والے راہ تے چلا، رباسا کو صدیقہ والے راہ تے چلا، رباسا کو شہیدہ والے راہ تے چلا، ولیاں غوثہ کتبہ دے راہ تے چلا، مولا سارے عقیدہ مند دی اصلاح فرما، اے ربا سارے پاکستان دی حفاظت فرما، پاکستان کو دین دنیا دی ترقی عطا فرما، اے ربا ملک چ اسلام دا نظام آوے، گھر گھر دے اندر پاک پیغمبر دی شریعت تے سنت دا راج ہوئے، تمام باشندگان پاکستان نبی دے غلام ہوں۔ اے مولا یہ حضرات مرد بیبیاں دین دے مسئلے سن واسطے نے سارے تے رحمت چا فرما، سارے تے راضی تھی، ای جہان دی سرخروئی دے
یہ عقیدہ عمل سونا بنا سارے مردیں بیبے تے رحمت فرما بچے بڈھے تے رحمت فرما سنی شیعہ کو ہدایت فرما اے ربا عالم اسلام دے مسلمان دی حفاظت فرما افغانستان دے مجاہدین دی نصرت فرما افغانستان دے مجاہدین کو دشمن دے شرک نے بچا تمام روئے زمین دے مسلمان تے خصوصی رحمت دی نگاہ فرما سارے ایمان دی حفاظت فرما پاکستان دی حفاظت فرما سارے